نبی دا یار علیے ساڈا دین ایمان علیے اور لوگ اجے بھی فدق تے لڑ دے لوگ اجے بھی فدق تے لڑ دے دو جگ دا سلطان علیے دو جگ دا سلطان علیے ساڈا دین ایمان علیے اور مومن کون منافق کون مومن کون منافق کون مومن مومن کون منافق کون مومن کون منافق کون دونوں چ پہچان علیے دونوں چ پہچان علیے میرا دین ایمان علیے کہ جس نو ملیا نبی دا بیستر جس نو ملیا نبی دا بیستر واحد او انسان علیے واحد او انسان علیے میرا دین ایمان علیے اور سارے ولی ہیں علی دے نوکر سارے ولی ہیں علی دے نوکر ولیاں دا سردار علیے ولیاں دا سردار علیے ساڈا دین ایمان علیے اور عدیل بھائی مقطع سنیے گا جی جی کہ میری کیا کات گیا عاطف لکھا علی دی بات میں عاطف میری کی اوقات گیا عاطف لکھا علی دی بات میں عاطف میری کی میری کیا کات گیا عاطف لکھا علی دی بات میں عاطف ہوئے میرے تے مہربان علی نے دتی ہے خیرات علیے میرا دین ایمان علی